ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا تسی ہووو گے ٹھیک۔ اج the fresh, Kent, ودھیا تے موسم دے لحاظ دے نال ٹھنڈا ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا، چینل نوں کرو سبسکرائب تے ولاگ کرنے آں سٹارٹ۔ جے فیس بک تے ویکھن ڈئے او تے مترو ودھ توں ودھ شیئر کرو، تے جے انسٹاگرام تے فالو نہیں کیتا تے انسٹاگرام تے فالو کرو۔ ایہہ ساڈی انسٹاگرام دی I D حسن لائیو ٹی وی، انسٹاگرام تے وی فالو کرو۔ انسٹاگرام تے واہوا اسی شارٹ ولاگ جیہڑے نیں اوہ اپلوڈ انشاءاللہ کرنے شروع کر چھڑے نیں اپلوڈ۔ تے سبسکرائب کرو، ولاگ کرنے آں سٹارٹ۔ موسم جیہڑا نا بہت ہی سوہنا ہو گیا وے، کمال دا ہو گیا وے، وی آئی پی قسم دا موسم ہو گیا وے۔ اوہدا ریزن ایہہ وے کہ 5 منٹ پہلاں بدل دا سراٹا لتھا، خیر قسم دا، گھنٹہ ڈیڑھ بدل لتھا پورے بھاراں دے نال، تے اوہنے پیلیاں جیہڑیاں نیں نا اوہ بھر چھڑیاں نیں۔ سانوں 4 دن ہو گئے نیں پیتر چڑھا کے پیلیاں بھلدیاں، پیلیاں نوں فل کردیاں، پر پیلیاں فل نہیں پیاں ہوندیاں۔ پر اللہ دے رنگ ویکھو، صرف اور صرف گھنٹہ کو بدل لتھا وے تے مونجی دی ضرورت پوری ہو گئی اے، جیہڑا پانی لان نال ہویا سی۔ پٹرول وی بچیا وے تے اونج وی وی آئی پی قسم دا پانی لبھ گیا وے۔ تے اپنا موسم بہت ہی ٹھنڈا ہو گیا وے۔ جیویں کل ایس ٹائم گما لگا سی نا، پسینو پسینی ہوئے ہاں، اج اونا ہی ٹھنڈا موسم اے۔ تے میں جتھے کھلو کے ولاگ پیا سٹارٹ کیتا، شروع کیتا، چیک کرو، میں کندھ دے اتے کھلو کے تے ولاگ جیہڑا نا اوہ شروع کر لیا وے۔ بدل جیہڑا نا اوہ بہتے توں بہتا وی لتھا ہویا تے گھنٹہ نہیں لتھا ہونا۔ تے گھنٹہ بدل لہن دے نال ایہہ ویکھو، ساڈے سارے دے سارے بالے جیہڑے نیں اوہناں چوں پانی لتھا وے۔ ساڈا جیہڑا کمرہ وے ہو گیا وے چو۔ بدل اللہ کیتا اپنا سراٹا جیہڑا نا اوہ کرا گیا وے۔ تے چیک کرو ہن نظارہ چیک کرو، پورا تباہی قسم دا جیہڑا نظارہ نا اوہ ہو گیا وے۔ گرمی دا زور کچھ حد تک جیہڑا نا اوہ ٹٹ گیا وے۔ مونجیاں اللہ کیتا اتل وی لگ گئی اے، اوہ پراں وی لگ گئیاں نیں۔ تے ایس پاسے وی ایہہ جیہڑا نا ایتھے وی اللہ کیتا مونجیاں جیہڑیاں نا اوہ بہترین قسم دیاں لگ گئیاں۔ ایہہ بیں بچ گیا وے ساڈا، ایہہ لگے گا ایہہ کوٹھی دے نال والی جیہڑی پیلی نا ایتھے۔ بہترین قسم دا ماحول بن گیا وے، بہترین قسم دا جیہڑا وے نا اوہ موسم بن گیا وے۔ ایہہ وے چھلی جیہڑی کہ پورے بھاراں دے نال تیار ہو چکی اے۔ چیک کرو، ایہہ چھلی اے تے ایہہ چھلی جیہڑی اے، ایہہ کھادی جاوے گی۔ ایہنوں اگ دے وچ جیہڑا نا اوہ رکھ کے کولیاں دے وچ تے بھنیا جاوے گا۔ ایہہ تہاڈے سامنے ہی اے، ایس ٹائم حالات بھیڑے نیں، موسم نے شدید جیہڑا نا سانوں ذلیل کیتا۔ اتوں اسیں نہر دی پٹڑی ٹر گئے آں سویرے، آؤنا وی اودھروں پیا تے یقین کر کے جانو جیہڑے ہیوی ڈرائیور نیں اودھر، اوہ وی ساتھ چھڈ جاندے نیں، لیکن اسیں فیر وی نہیں چھڈیا کیونکہ ساڈا تسی ہیوی ڈرائیور دی اتلی لسٹ چ ہوندے او۔ اتلی لسٹ چ اس لئی ہوندے آں کیونکہ موسم ویکھو نا، بہت پیارا موسم اے، اچھا موسم اے۔ ایتھے تے فیر وی بارش گھٹ ہوئی اے نا۔ تے پرسوں میں رات نوں جناب ویہنا ہاں پیا ہاف دے وچ بڑی بارش ہوئی اوتھے، بڑی۔ چیک کرو جی، دھپ لگی اے پورے کمال دی، تے نال لہن ڈئیاں نیں کنیاں۔ بدل لہن ڈیا وے۔ اسیں عصر دی نماز پڑھ کے آئے ہاں، ثاقب بھائی لبھ گئے نیں، اوہناں نال گل بات کیتی اے۔ تے اوہ دسن ڈئے ہن بدل اج بڑا اعلیٰ قسم دا پیا وے، نہر دی پٹڑی گئے ہن، ذلیل ہو گئے نیں۔ تے ایدھر ماس صاحب سانوں ذلیل کرن ڈئے نیں۔ باہر دھپ وی اے تے بدل وی اے تے گلے وی ہو گئے آں۔ ہیں؟ گلے وی ہو گئے آں۔ ایہہ وی چیک کرو، اج کل ایہہ کم چلن ڈیا، چیٹ بھرن دا کم چلن ڈیا وے، چاٹ۔ کچھ سمجھ گئے ہونے نیں۔ لو جی مترو، ٹائم ہو گیا وے آلموسٹ کو تقریباً 11:30 دا شام دا۔ آ کے فیر ولاگنگ سٹارٹ ہی نہیں ہوئی۔ نہروں اسیں آئے آں، آ کے بے باک کم ہن، ولاگنگ سٹارٹ ہی نہیں ہوئی۔ اونج وی ساڈے موبائل دی جیہڑی بیٹری آلموسٹ بالکل لو ہو گئی اے۔ لو جی، ایہہ کمرہ وے، کمرہ چیک کرو تسی، ماشاءاللہ، ایہنوں میں اک ہفتہ وی نہیں ہویا ایہنوں تیار کیتیاں۔ چیک کرو کمرہ، پورا ششکے والا کمرہ، بہترین قسم دا۔ چھت چیک کرو، دیواراں چیک کرو، لائٹاں چیک کرو، گن چیک کرو تے لائٹاں۔ میں نا کہ وی آئی پی قسم دا کمرہ بن گیا، پورے ششکے ماحول دے نال بہترین قسم دا، وی آئی پی قسم دا۔ ایہہ جیہڑی دیوار اے نا، فرنٹ دیوار جیہڑی اے، ایہہ کسے دی وی سمجھ چ نہیں آندی ہونی اے، بٹ جیہدا کمرہ اے اوہنے اپنے پورے بھاراں دے نال اپنے سارے دے سارے شوق پورے کر کے وی آئی پی قسم دا کمرہ بنایا اے، وی آئی پی قسم دا کمرہ بنایا۔ آؤن والے ٹائم دے وچ شاید، شاید پاسیبلٹی بہت زیادہ کہ ہو سکدا وے کہ ساڈا سٹوڈیو وی ایہہ کمرہ ہی بن جائے شاید۔ ایتھے اک پورا سیٹ اپ بنے گا سٹوڈیو دا آؤن والے ٹائم دے وچ، انشاءاللہ، انشاءاللہ۔ ایتھے پورا سٹوڈیو بنے گا سیٹ اپ قسم دا، وی آئی پی قسم دا۔ تے ایس ہتھ جیہڑا نا اوہ انشاءاللہ جو وی اپنا گرین سکرین وغیرہ یوز کیتی جاوے آؤن والے دناں دے وچ انشاءاللہ۔ ایہدا اک سپیشل قسم دا جیہڑا ولاگ ہے نا، اوہ بناواں گے۔ تے جو وی ایہہ شیٹ لگی ہے، جو وی ایہہ پورا بہترین قسم دا۔ جدوں تیار ہویا سی، اودوں دل ہی نہیں کردا ہے ولاگ بنان تے۔ تے ہن جدوں بن گیا، مینوں نا بڑا سوہنا لگدا ہے۔ شاید پہلاں وی اک دو واری میں ایتھے ولاگ بنایا ہوئے، تسی ویکھیا ہوئے۔ تے اودوں کی کمرہ سی تے ہن ویکھو کمرے دی پوری لک چینج، وی آئی پی قسم دا کمرہ ہو گیا۔ ہن میں پکھا لا لاں، گرمی بڑی لگدی پئی ہے۔ بدل پین دے نال نا موسم ٹھنڈا تے ہو گیا ہے، پر گما بڑا جیہا پیا لگدا وے۔ تے بدل پوے تے فیر وی گرمی، بدل نہ پوے تے فیر وی گرمی، دھپ نکلے تے فیر وی گرمی۔ گرمی استاد جی اخیر کران ڈئی ہے۔ تے اک ہور تہاڈے ساریاں نال اپڈیٹ ایہہ شیئر کرنی ہے کہ آؤن والے 1 یا 2 مہینے دے وچ وچ انشاءاللہ، انشاءاللہ، میکسیمم 2 مہینیاں دے وچ وچ انشاءاللہ تعالیٰ اک پلاننگ چلن ڈئی ہے دوسرے چینل دی، تے اوہ چینل وی تہاڈے نال شیئر کیتا جائے گا۔ ری ایکشن چینل ہوئے گا انشاءاللہ، اوہ وی تہاڈے نال شیئر کیتا جائے گا۔ تہانوں پہلاں ہی انفارم کر دتا ہے۔ تے انسٹاگرام تے فالو نہیں کیتا تے انسٹاگرام تے فالو ضرور کرو، تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کرو۔ تے ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔